بکواس کیتا حضور دے بارے کہ ہوئے وردی وچ داڑھی بھی نہ رکھی ہوئے لیکن دل وچ حضور دی محبت ہوئے اور تھانے وچ جا کے اس پولیس والے نے اس گستاخ نو تے حوالات دے وچ گولیاں مار کے قتل کر دیتا. کیوں قتل کیتا؟ اس واسطے کیتا وہ لاکھ پردوں میں چھپ کے بیٹھے تو ڈھونڈ لے گا کوئی دیوانہ یہ بھول جائے نبی کے دشمن کہ چین سے وہ جیا کریں گے. سمجھ آئی نا جلدی؟ یہ بالکل پرانی ریت ہے اور حضور دا دین سانو سکھاندا ہی ہے یہ کہ کی من سبا نبی جان فاقتلو ہو کہ جتھے بھی کوئی کسی نبی دے بارے بکواس کرے اس دا کی کرنا ہے؟ اس دے ٹوٹے کر کے رکھ دینے. اس دا کام یہی کرنا ہے جیڑا حضور دے غلام اس پولیس والے کانسٹیبل نے اس گستاخ دا کیتا. بالکل یہ پکی گل ہے. حضور دا فرمان ہے 1400 سال حضور دے صحابہ تو لے کے آج تک حضور دے غلامہ نے حضور دی عزت تے پیرا دیتا اور قبلہ بابا جی صاحب فرماتے سن چنگیاں ماما دے پتر ہی حضور دی عزت تے پیرا دینے. ہاں جی حلالی خون علی حضور دی عزت تے پیرا دینے اور اسی اس غازی سید خان سرحدی نو سلام پیش کرتے ہیں اور اسی اس غازی دے نال اسی